پہ مل کر سب جھڑکی سے جدو جنت دے ٹکٹ وڈی سے ٹکٹ وڈی سے علی اگے کیتی اے صبر تلیو سی ویکھی شرد آڑ بس علی علیو سی بس علی علیو سی رب معاشر وچ فرمانا بڑے دعا لیندے ہیں شکیل صاحب اس تو بعد کو مائک واپس لے لو بنو رحمان نے شہر دینا چاہوں گا رب معاشر وچ فرمانا جدے نہیں سر سب نے جھکانا سب نے جھکانا او سی فاطمہ نام نبی گھر پلیوں سے او سی فاطمہ نام نبی گھر پلیوں سے ویکھی شرد آڑ بس علی علیوں سے رب معاشر رب معاشر